اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دراوی نے آپ فرماتے نے نبی علیہ السلام نے ارشاد فرمایا کہ جنی سخت اللہ تبارک و تعالیٰ دی آزمائش ہوئے گی اس دا صلہ بھی اللہ تبارک و تعالیٰ اونا بلند و بالا اونا اعلیٰ عطا فرمائے گا۔ تو اسی دیکھو اللہ تبارک و تعالیٰ دے نبی علیہ السلام جناب حضرت ایوب علیہ السلام اللہ تبارک و تعالیٰ نے انہوں نے بیماری دیتی اور بدن دے اندر انہوں دے پیپ بن گئی، بدن دے اندر کیڑے بن گئے، پھر اللہ تبارک و تعالیٰ نے شفا عطا فرمائی اور پھر اللہ تبارک و تعالیٰ نے اپنا روح کائنات دے اتے جو سب نالو بہترین چیز سی او عطا فرمائی، یعنی اللہ تبارک و تعالیٰ نے نبوت عطا فرمائی۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دراوی نے آپ فرماندے نے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا روح کائنات دے اتے بسن والے لوگاں دے اندر جڑی اللہ تبارک و تعالیٰ دی سب نالو بہترین عطا ہے وہ نبوت ہے، اور وہ اللہ تبارک و تعالیٰ اپنے نبیاں اور پیغمبراں اور رسولاں نو عطا فرماندا ہے۔ پھر جناب حضرت یونس علیہ السلام آپ مچھلی دے پیٹ دے اندر گئے، سخت سزا سی، سخت آزمائش سی، پھر اللہ تبارک و تعالیٰ نے آپ نو نبوت عطا فرمائی، اور جناب حضرت یوسف علیہ السلام آپ دے بھائیاں نے آپ نو کنویں دے اندر پھینکیا، پھر اللہ تبارک و تعالیٰ نے نبوت عطا فرمائی، اور پھر اللہ تبارک و تعالیٰ نے مصر دی بادشاہت عطا فرما دیتی، اور پھر ساڑھے آقا و مولا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم آپ طائف دا سفر کر کے گئے، انہوں نے دین اسلام دی دعوت دین واسطے گئے، انہاں لوگاں نے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک ذات دے اتے پتھر برسائے، آپ دے نال گستاخی کیتی، اور پھر اللہ تبارک و تعالیٰ دی ذات نے آپ نو جڑا انعام عطا فرمایا، پھر اللہ تبارک و تعالیٰ نے جڑا تحفہ عطا فرمایا، اللہ نے اپنا دیدار کروایا، اپنے عرش دا دیدار کروایا، اپنے عرش دی سیر کروائی میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک ذات نو۔ اور پھر تسی دیکھو میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے نواسے جناب حضرت امام حسین علیہ السلام سخت آزمائش آ گئی، آپ دے اتے پانی بند کر دیتا گیا کربلا دے میدان دے اندر، اور آپ نے تیرہ اور تلواراں دی بارش دے اندر دین اسلام دا سارا پرچم ہے انہوں بلند رکھیا، اور اللہ تبارک و تعالیٰ دی اس آزمائش تو بعد اللہ تبارک و تعالیٰ دے پیارے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ میرے حسن اور میرے حسین جنتی جوانہ دے سردار ہونگے اور جنتیاں دے سردار ہونگے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں دے متعلق فرما دیتا کہ میں روح کائنات دے اتے دو چیزاں چھڑ کے جا رہا، ایک قرآن چھڑ کے جا رہا، قرآن کریم نو پڑھیا جے، اس دے اتے عمل کریا جے، اس تو راہ ہدایت تلاش کریا جے، اور میری آل دے نال پیار کریا جے۔ جنی سخت آزمائش سی اللہ تبارک و تعالیٰ نے انہاں صلہ بھی عطا فرمایا۔ دوستان محترم، حدیث مبارکہ بیان کرن دا مقصد یہ ہے کہ آج دنیا دے اتے اگر سانو کوئی آزمائش آندی ہے، اگر سانو کوئی پریشانی آندی ہے، اسی اس دا واہ ویلا کرن لگ پینیاں، اسی اللہ تبارک و تعالیٰ دی پاک ذات دے گلے شکوے کرن لگ پینیاں، بلکہ اللہ تبارک و تعالیٰ دی ذات یہ اپنے بندیاں دے اتے آزمائش دیندا ہے، اپنے بندیاں نو آزماندا ہے۔ حدیث پاک دے اندر آندا ہے حضرت عیسیٰ ابن مریم علیہ السلام آپ سفر تے جا رہے نے، اور رستے دے اندر تیز بارش، طوفانی بارش ہو گئی، آپ ایک درخت دے سائے دے تھلے کھڑے ہو گئے، اس درخت دے وچوں پانی ٹپکن لگ پیا، آپ دے بدن مبارک دے اتے پانی دے قطرے گرن لگ پے، سردی دا موسم سی، اور ساتھ ایک لومڑی بھی سی، اس دے اتے بھی پانی گرن لگ پیا۔ کی دیکھ دینے حضرت عیسیٰ ابن مریم کہ او لومڑی دوڑ کے اپنی غار دے اندر چلی گئی، پتھر دی غار دے اندر چلی گئی، تو حضرت عیسیٰ علیہ السلام دے دل دے اندر خیال آیا کہ اے عیسیٰ تیرے نالو تو لومڑی اچھی ہے جس دے کول اپنا گھر ہے، اے عیسیٰ تیرے کول تا اپنا گھر بھی نہیں۔ اللہ تبارک و تعالیٰ دی طرفوں جنت دے وچوں ایک خوبصورت محل
آپ دیاں اکھاں مبارکاں دے سامنے آ گیا اور ایک ہاتف دی طرف آواز آئی کہ اے عیسیٰ ابن مریم تیرے نالو سانو گھر پیارے نے، تیرے اتوں اسی کروڑا گھر قربان کر دئیے۔ اللہ تبارک و تعالیٰ دی طرف یہ آواز آئی اور پھر فرمایا کہ اے عیسیٰ ابن مریم سانو اے تیرا جڑا اے انداز ہے، اے جڑا تیرا قلندرانہ انداز ہے، درویشانہ انداز ہے جڑا تیرا، اے سانو بڑا پسند لگدا ہے۔ اس وقت اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر سجدہ ریز ہوئے، اللہ دی بارگاہ دے اندر معافی منگی۔ دیکھو کنی بڑی آزمائش ہے روح کائنات دے اوتے، جنہاں نے سب نال مفلسی دی زندگی بسر کیتی وہ جناب حضرت عیسیٰ ابن مریم سن، اور پھر اللہ تبارک و تعالیٰ دی ذات نے انعام عطا فرمایا کہ نبوت عطا فرمائی، اور پھر فرمایا کہ اے عیسیٰ اگر تو چاہیں تے روح کائنات دے اوتے جنتی محل جڑے نے تیرے واسطے تعمیر کروا دیتے جان۔ یہ اللہ تبارک و تعالیٰ دی آزمائش سی، یہ اللہ تبارک و تعالیٰ دی آزمائش سی، اور پھر اللہ تبارک و تعالیٰ دا کتنا بڑا انعام اللہ نے عطا فرمایا کہ اپنے آخر الزمان نبی دی امت دے اندر جناب حضرت عیسیٰ ابن مریم علیہ السلام نو اے عطا فرمایا۔ اور دوستان محترم یہ ساڈے واسطے بھی بڑی اعزاز دی گل ہے، یہ ساڈے واسطے بھی بڑی مرتبے دی گل ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے سانو اپنے آخر الزمان نبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت دے اندر پیدا کیتا۔ اگر ساڈے اتے کوئی تھوڑی آزمائش آ جائے، کوئی اللہ تبارک و تعالیٰ دی طرفوں کوئی تھوڑی آزمائش آ جائے، اس دے اتے صبر کریے اور اللہ تبارک و تعالیٰ دا شکر ادا کریے کہ اللہ تبارک و تعالیٰ نے سانو اتنا بڑا شرف عطا فرمایا کہ آخر الزمان نبی دی امت دے اندر پیدا فرمایا۔